امام علی مقام دا قافلہ جدو کوفے دے بازار چو گزریا نا، آج صبح مظہر محبوبی صاحب نے منو آکھیا کہ حضرت بی بی فضہ دی کو گل ضرور سنائیو، اور رسول اللہ دے خاندان دے میرے نبی دے پترانو پالن والی حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہ نوجوانہ جدو کوفے دے بازار بچو شہیدہ دا قافلہ گزریا نا تے اچانک ایک مائی وڈیری سکی روٹی دے دو ٹکر لے کے نا تے اپنے گھر چو نکلی۔ سیدہ زینب سلام اللہ علیہ دے قریب آکے کہنے لگی کہ بیٹی تو بکھی لگنی ہے، قیدن لگنی ہے، مسافرہ بھی لگنی ہے، تے اے روٹی کھا لے۔ اے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے، او عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے۔ نوجوانوں اے او زینب جدے بوے تے ہر ویلے مگتے آدھی اکتاروں لگیاں رہندیاں نے، پر آج پردیساں میں سکی روٹی دے ٹکر مائی نے کہ کیتے نا تو سیدہ زینب رون لگ پئیاں تو رو کے تے ہٹا کے فرما دیا اماں اسی کو منگن والے ہیں، اسی تے ونڈن والے ہیں، اسی تے ونڈن والے ہیں۔ مائی بڑی حیرت نہ دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے، تو کون ہے؟ فرمایا اماں جڑے قیدی تے پردیسی ہوں نا انہاں دیاں ذاتاں تے نہیں نہ پوچھی دیاں۔ مائی رو کے کہنے لگی بی بی میں تنہا اس واسطے پوچھنی ہاں کہ میں تیرے بچو مدینے والی زہرہ دی خوشبو پہ یادی ہے۔ آج انہیں مہینیاں دے بعد پردیساں جب ماں دا نہ سنیا سیدہ زینب رون لگ پئیاں، رو کے مائی دے قریب بیٹھ گئیاں تو کوفے دی گلی چ بیٹھ کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے، تو کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی بیٹی جی تساں جدو جوان سا مدینے وسدی رہی میں سیدہ زہرا دی نوکرانی رہی سیدہ تے برتن دھوندی رہی حضرت سیدہ زینب روئی جا رہی مائی کہنے لگی ایک دن میں سیدہ تے برتن پہ دھوندی ساؤ سیدہ نے فرمایا بی بی کتھے دے رہنے والی ہیں؟ میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنے والی ہوں۔ کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی میں عرض کی دی سیدہ روندیاں کیوں؟ فرمایا بی بی راز دیاں گلانے سیدہ نے فرمایا بی بی کدے بیل آئے گا ایک میرا کم کر دے ہوئی کوفے دیاں گلیاں چون ایک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نوں پیاس لگی ہوے گی انہاں نوں پانی پلا دیویں انہاں نوں بھوک لگی ہوے گی کھانا کھلا دیویں اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی مینوں سیدہ زہرا دی گلی یاد آ گئی نہ دیکھے اگر کھانا کوئی نہیں سکی روٹی دے ٹکر مل لے آئی سیدہ زینب روئی جا رہی فرمایا اماں انہاں بیلیاں دی کوئی ہور گل سناوا دے مائی کہن لگی بیٹی کی دساؤ جدو میں مدینے بسدی رہی سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دیندی رہی سیدہ زینب چیخ مار کے رو پئیاں مائی کہن لگی دی دھیے رونی کیوں ہے فرمایا اماں ذرا دیانل بیخ لے میں زہرا دی اوئی بیٹی زینب مائی دیاں چیخ نکل گئیاں کہن لگی ربا کیڑے دن وخینی جڑیاں نبی دیاں بیٹیاں دا کسے نے بازاراں چ کدے نام نہیں سی لیا اے یزیدی نبی دیاں دیاں نو قیدی بنا کے بازاراں چ لے آئے نے سیدہ زینب دے قدماں چ ڈگ پئی کہن لگی سیدہ ہے میں کوفے دی رہنے والی ہوں پر میں کوفی نہیں انہاں کوفیاں نو اللہ غارت کر دے میں سیدہ میں تیری ماں دی نوکرانی ہوں سیدہ انہاں لی دے بدعا کریں میرے لی دعا کر جایا آج سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کی تھی ربا اس مائی نے پردیساں جسانو اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ چی روح پرواز کر گئی اے ملک جی نہ تھی شرما کر دے تے رب کر آیا ہے
بڑے آیا قیدی بن کے شام نہ چلی او علی دیاں جاواں اے بی بی زینب قیدن بن کے اے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی قافلہ کوفے دی گلیاں چ گزریا ابن سعد ابن زیاد کے دربار چ ہو کے جدوں ملک شام ول ٹرے نا توجہ ایک جنگل چ گزر ہو رہا اچانک جنگل دے اندر نا رات ادھی دا ویلا تے جڑا امام حسین دے سر اقدس والے نیزے دی حفاظت کردا سی نا اسی یزیدی دا نام سی ابو الخنوق ابو الخنوق کہندا کہ میں رات نو جنگل دے اندر ویکھیا تے ایک عمارت عیسائیاں دا گرجا ہے اوتھے ایک پادری عبادت پہ کردا ہے کہندا میں امام حسین دا سر اقدس دا نیزہ اس طرح دیوار نال لگا کے لیٹ گیا تے خواب وچ ویکھیا کہ فرشتہ آ رہے تے کہندا رستہ بنا دیو نانا دوترے نو ملن آ رہا ہے وہ ابو الخنوق کہندا میں بھی خواب وچ اٹھ کے کھلو گیا کملی والے قریب آئے تے میں فرشتے نو آکھیا میں بھی نبی پاک دا امتی ہاں میں بھی زیارت کرنی انہیں منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے پترہ نو مارنا ہے تے نالے نبی دیاں زیارتہ مانگنا ہے تھپڑ ماریا فرشتے نے تے اس ابو الخنوق دی اکھ کھلو انہیں ویکھیا کہ جس طرف فرشتے نے تھپڑ ماریا او دا سارا چہرہ جل گیا سڑ گیا سامنے ویکھیا تے کہ بابا کھڑا ہے پوچھتا بابا جی کون ہو تے بابا امام حسین دے سر اقدس والے ویکھ ویکھ کے آکھے اے کون جڑا نیزے تے بھی قرآن پڑھی جا رہی ہے ابو الخنوق لانتی یزیدی کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی سی اسی انہوں معاذ اللہ قتل کر کے آئے تے او بابا بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پہ واسدیت تے چہرے تے نور دی بارش ہو رہی تو انہوں باغی پہ کہنا تے منوں تے انج لگدا جو میں مسجد نبی دا کو نمازی ہے اور منوں مسجد نبی دا کو نمازی پہ لگدا او ظالمہ دا سے کون ہے ابو الخنوق کہنے لگا کسی نو دسینا اے ساڑھے نبی دا پتر ہے تے اسی انہوں شہید کر کے لے کے جا رہے ہیں او پادری او بابا کہنے لگا کہ اگر میرے کو زندگی دی ساری دولت لے لو میں تے اے سار آج دی رات میں نو نہیں دے دیندہ ابو الخنوق نے آکھا اساں تے دولت واسطے شہید کر دیتا ہے جے دولت دے میں تے اسی سر دینے بے تیارا ایک رات صبح فجر دی اذان تک دے مانگا نوجوانوں انہیں 12,000 یا 12 لکھ درہم تے دینار چا سودا کر لیا انہیں سر حسین جدو دیتا نا وہ پادری نے ساری برادری تے سارے گھر والے کٹھے کر لے امام حسین دا سر اقدس تھالے چا رکھے انہیں پانی مگوا کے تے حسین دی زلفاں جو کربلا دی ریت صاف کی تھی چہرہ انور تو خون صاف کی تھا میرے حسین دے لبا جو قرآن دی تلاوت جاری ہے تے لبا جو آواز آ رہی بس یعلم الذین ظلموا ای منقلبین ینقلبون میرے حسین قرآن پڑھ رہے اوہ میں قرآن پڑھا تو انہوں لطف آؤں دے کوئی قاری قرآن پڑھے لطف آؤں دے تے جدو حسین پڑھے میں تے تسا تے کسے حافظ کول کسے قاری کول کسے عالم کول پڑھے آئے حسین نے تے اس امی کول پڑھیا جڑی امی نے محمد تو پڑھے ہوئے حسین جدو قرآن پڑھ دے ہومن کی عالم ہوئے گا اس پادری نے سارے حسین نو غسل دے کے نہ تے اچھی جگہ رکھ لے تے برادری کٹھی کر کے سامنے بہ گیا ساری رات حسین قرآن پڑھ دے رہے تے پادری سندا رہا صبح فجر دی اذان ہوئی تے ابو الخنوق نے دروازہ کھڑکا کے آکھیا سارے حسین واپس کر نال درہم تے دینار دیتے نا تے نالے سارے حسین دیتا نا پادری نے تے نالے سر دے تے نالے محمد دا کلمہ پڑھے ابو الخنوق بڑا حیران ہو کے کہنے لگا تینوں کلمہ کنے پڑھا ہے کہنے لگا ظالمہ تو تے کسے کلو سن کے پڑھیا میں راتی حسین دا نانا آ پڑھا کے گیا سانو آپ نانا پڑھا کے گیا حسین دا نانا آ پڑھا کے گیا کیونکہ
کہ میں حسین نال پیار کیتا تے جڑا پیار حسین نال کرے نا انہوں نانا انجی نوازن واسطے آندے حسین نال پیار کر دینا پیار ہر سال ذکر حسین دی محفل سجا دینے یار کی اے دو طرح نال پیار کر دے ہون گے تے نانا نہیں انہاں نال پیار کر دے سچے بڑے سیانے نے انہاں قیامت نو نبی پاک دی شفاعت لیندا راہ سیدھا کر لیا انہاں اپنے ماں پیاں دی بخشش دی راستے سیدھے کر لے کیونکہ انہاں ذکر حسین دی محفل سجا لئی نوجوانوں او جڑو درہم تے دینار لے کے تقسیم کرن لگے تے او سارے پتھر بن گئے او درہم تے دینار پتھر بن گئے نہ دنیا رہی نہ دین رہا اگلی رات آئی نا تے خولی جڑا یزید دا فوجی سی جنہیں امام علی مقام نو شہید کیتا تے آپ دی گردن مبارک تن تو جدا کیتی خولی کہہ لگا کہ قریب ہی میرا پنڈے تے اج رات حسین دا سر منو دے دیو میں نال لے جاواں نالے حفاظت ہو جائے خولی امام حسین دا سر لے کے ادھی رات ویلے گھر پہنچیا تو انہیں دائیں بہ ویکھیا کتھے رکھاں سارے بیوی بچے ستے انہیں اپنے تندور دا ڈھکن اٹھا کے امام حسین دا سر تندور وچ رکھ دے وہ لانتی جا کے کمرے چ لیٹ گیا کربلا دا واقعہ سنن والے ہو میں کیڑا درد کراں او کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے او کیڑا صبر جڑا حسین نے نہیں کیتا امام حسین دا سر اقدس تندور چڑھا کے سو گیا کتابہ چ لکھیا کو دی بیوی تہجد گزار تے بڑی نیک اور اسی او تہجد پڑھن اٹھی انہیں ویکھیا تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے راتی تندور بجھا کے ستی ساں انہیں دوڑ کے آ کے تندور دا ڈھکن اٹھایا تے ویکھ کے حیران رہ گئی اے تندور وچ اگ نہیں پی بالدی حسین دے متھے چ نور دیاں لاٹاں پیا نکل دی انہیں جلدی جلدی ان نکال کے تے زلفاں سواریاں تے روے انہیں دائیں بار دیکھیا سر حسین کتوں آئے نوجوانوں کمرے چگے دا شاور ستا دے منہ دے تھپڑ مار دیے تھپڑ مار کے کہنے لگی بے ظالموں کتوں آیا ہے کہنے لگے میں حکومت باغیاں نال جنگ کر کے آیا ہوں کہنے لگی بے لعنتیا لیکن نانو باغی پہ آیا آخنا ہے کہنے لگی بے لعنتیا ویخ حضرت سیدہ خدیجہ آیانی او بیخ ساڑے گر سیدہ زہرا روندیا آیانی او بیخ سیدہ آمینہ آیانی او بیخ حضرت بی بی اسیہ روندیا آیانی انہیں اٹھ کے آگیا کہ میں دیا گلہ کرنی میں نے سونا دے کہنے لگی بے ظالمان بے خماں حسین ملنے آئی آؤ بے حسین دی نانی ملنے آئی آؤ بے حسین دا نانا آئی خلی اٹھ کے بیٹھ گیا کہنے لگا تو حسین نو کی میں جاؤنا نہیں آئی تو تے کدے حسین نو ویکھے آئی نہیں کہنے لگی میں پچھلے سال حج کرنا مکے گئی میں حجر اسود نو چمن گئی رش بڑا سی اچانک لوگ حجر اسود نو چھڑ کے دوڑ گئے ایک نوجوان کعبے دے اندر آیا لکیو دے قدم چمن لگے پہ میں کیا حجی حجر اسود چم کے انہوں کیوں چم دے لوگاں نے آکھیا بی بی تینوں نہیں پتا کون ہے میں پوچھے ہمیں نہیں پتا کون ہے لوگاں نے آکھیا محمد دودرا حسین حجر اسود نو نبی ایک بار چمے انہوں محمد نے 8 سال چمیا محمد نے 8 سال چمے آئی کہنے لگی وہ لعنتیا وہ حسین نو شہید کر رہے ہیں وہ دنیا دے مال رہی کہنے لگی وہ لعنتیا حسین دی قدر پوچھنی آتے جا مکہ تے مدینے جا کے پوچھ کہنے لگی انہوں قتل کر دیتا ہی اور ظالمات ہوتے حسین دی ظلف دے کے وال لے کے مدینے ٹر جاندہ لوگاں نے تینوں سونے چو تول دینا سی وہ شہید کر رہے ہیں کہنے لگی جا لعنتیا تیرا میرا رشتہ ہی کوئی نہیں میں تینوں چھڑ کے جا رہی ہوں خولی اپنی بیوی دے پیچھے دوڑیا کہنے لگا تیرے چھوٹے چھوٹے بچے نے کتھے چلی ہیں بچیاں تے ترس کھا کہنے لگی بے لعنتیا تو محمد دے بچیاں تے ترس نہیں کھاتا میں تیرے بچیاں تے کھی کھاں میں نبی دے پتر ہی ذبح کر دیتے نہیں ظالمہ وہ بیوی باہر نکلی کہنے لگی میں قیامت نو سیدہ زہرا نو منہ کیڑا وہ کھانا ہے وہ بیوی چلی گئی میں کتابہ چ پڑھیا
اس دن تو بعد اس عورت نو کسے دنیا چ نہیں ویکھیا انہیں جا کے کدھر جنگل چ ڈیرے لائے حسین دے نام دیاں تسبیحاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی میری ملت دے نوجوانوں خولی دینا دون دین رہا تے نہ دنیا رہی گھر بھی اجڑ گیا لہا کے سوے امام حسین دا سر اقدس جڑے بلے پیش کیتا ابن سعد نو میں اختصار نال عرض کرا جدو یزید دربار چ امام حسین دا سر لے کے گئے یزید اس ویلے اپنے تخت تے بیٹھا سی اپنے تخت تے بیٹھ کے تے چھڑی پہ لہراندے بڑے غرور تے تکبر دے نال امام حسین دا سر اقدس یزید دے سامنے تخت وچ تھال وچ پیش کیتا گیا نا انہیں اس چھڑی امام حسین دے ہونٹاں تے ماری حضور ایک صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے نہ مار نہ ہونٹن میں نبی نو چوم دیا ویکھے یزید کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دیں گا فرماتے ہیں ظالمہ میرا ادب کرنا ہے تو ادب کر دے نہیں جڑا محمد کی زبان دے چوسے لیں گا امام زین العابدین بیڑیاں تے ہاتھ کڑیاں پہنا کے تے جب یزید دے سامنے پیش کیتا گیا یزید کہنے لگا کون ہے بچہ یہ بالغ ہے کہ نہیں کیا بالغ ہے اتنی چھوٹی عمر سے زین العابدین چھوٹی عمر یتیمی بھی پیروں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں میرے پتراں والے ہو تینوں میں کی حسین دی اولاد تے حسین دے گھر والے دا سبق سناؤں کہنے لگا بالغ بھی ہے کہ نہیں آکھیا بالغ ہے کہنے لگا کون ہے آکھیا حسین دا پتر دا نام علی ہے دا نام علی اوسط زین العابدین سجاد مظلوم کربلا کہنے لگا ایک کیوں بچ گئے انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب پردے چو بولی علی دی تھی علی دی للکار نال بول کے فرمان لگی زین العابدین دے سامنے آکے کھلو کے یزید نو فرمان لگی بے یزیدہ میں مدینہ تو کربلا تک آئی ہوں میں چپ رہی ہوں کربلا چ میرے ویر بھی ٹر گئے تھے میں چپ رہی میرے پتر گئے میں رب دی رضا سمجھ کے چپ رہی کربلا چو قیدن بن کے میں کوفے تک گئی میں چپ رہی کوفے تو قیدن بن کے میں تیرے ملک شام تک آئی ہوں میں سارا کچھ رب دی رضا سمجھ کے قبول کر لیا پر میں محمد دی دوتری تے زہرہ دی دھیاں تے علی دی بیٹی جاؤں فرما دیا نے جے کسے زین العابدین ہاتھ لگایا نا لانتی آئے دے بچوں میرے نانے دی نسل ٹرنی فرما دیا ایک کوئی پھل رہ گیا محمد پاک یہ انہوں کسے ہاتھ لایا نا کہ ہون میں چپ نہیں رہوں گی فرما دیا میں نے نہیں پتا قیامت کدوں آنی ہے پر تو زین العابدین ہاتھ لگایا کہ انج دی چیخ مار کے بد دعا کرانگی قیامت آج ہی آ جاؤے گی آج قیامت آئے گی جب کسے زین العابدین ہاتھ بھی لگایا یزید ٹھر گیا کہنے لگا ایک بڑی بہادر خاتون ہے دسیا گیا کہ اے علی دی دی اے علی دی دی وہ جدی شکل اما خدیجت القبرہ اپنی نانی نال ملدی سی وہ جدہ زہد تقوی امام حسن نال ملدا سی جدہ صبر حسین نال ملدا سی کردار فاطمہ نال ملدا سی تے آواز تے کرج تے خطبہ علی نال ملدا اے وہ علی دی دی زن میری ملت نوجوانوں جنہ موقع تے عورتاں وین کر دیا انہ موقع تے زینب سجدے کر دیا اس بہادر خاتون دی عظمت ملکہ تے کروڑا سلام کرو یزید امام زین العابدین والویک کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے فرما کیویں کہنے لگا اویخ میرے نا دے نکارے تے ڈھول پہ وجدے نہیں میری فتح دے نکارے وجدے تے میں تخت تے بیٹھا تیرے باپ دا سر میرے سامنے اذان دی آواز اشہد ان محمد رسول اللہ میرے امام زین العابدین نے انج کر کے بیڑیاں چھنکا کے فرمایا اذان دینے والے تنو محمد دی قسم اتھے چپ کر جا چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تو ہٹ ہی ہے فرما پھر تو ہار گیا تو میرا حسین جت گیا کہنے لگا کیوں فرمایا میرا بابا کو تیرے تخت نہیں لڑے میرا باپ تے کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے فرمایا جڑا محمد دے موڑیاں تے بیجو نے تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے تے یزید کہنے لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاندہ سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے
میرا بابا چاہتا سی میرے نانے دی اذان ہوتی رہے، فرمایا تیرے ڈھول کل بند ہو جانے نہیں، آؤ ویخ ساڑھے نانے دا نکارا پیا وجدہ ہے، ساڑھے نانے دا نکارا کل بھی وجہ نہیں، تے جب تک مسجد دے منار جو اذان دی آواز ہوتی رہے گی تو ہارے ہی رہے گا حسین جتے ہی رہے گا۔ میری ملت نوجوانوں یزید ڈر گیا، کیا لگا انہوں نے قید کر دیو۔ امام زین العابدین یزید قید خانے تے جیل چگئے نا تے اس ویلے آپ نے او قصیدہ لکھیا، او عربی دا معروف قصیدہ، فرما ان الطیار حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہ النبی المحترم۔ آپ نے قید خانے جو فرمایا ہوائے جو تیرا مدینہ جو گزر ہوئے نا تے زین العابدین درنانے نو سلام آکھی ساڑھا حال سناویں۔ اس ویلے زین العابدین نے کیا کی جی پکاریا نبی نو، میں پنجابی جو ترجمہ کرا محبوبی صاحب کہہ رہے سنو ضرور سنائیو۔ مدینے والموں کر کے زین العابدین کہندے نے یاد تیری دا دیوا بالیا، یاد تیری دا دیوا بالیا، ہن جنہیں جنہیں شام تو لے کے ہن تک بالے آئے، ہاتھ کھڑے کر لو اکھیاں بند کر لو، اکھیاں بند کر لو، ہاتھ بلند کر لو، گنبد خضرا دا تصور سارے کر کے مدینے دا رخ کر کے آنکھوں یاد تیری دا دیوا بالیا، یاد تیری بالیا، انہیں آوی جا پلیل زلفاں والیا، انہیں آوی جا پلیل زلفاں والیا، اے زلفاں والیا، انہیں آوی جا پلیل زلفاں والیا، رات مک چلیا انہیں آوی جاؤ پلیل زلفاں والیا، آوی آوی ناچر لامی جان تیرے تو باری، تو اے جان ایمان دلے دا تُدھ بنا میں کس کاری، آوی جا پلیل زلفاں والیا، شہ سوار چڑی کوٹھے دے کہ میں اتری سہ وقت دی قلت میں دو چار باتاں آپ دی گوش گزار کرنی ہیں۔ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی، اللہ رب العزت نے فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ۔ قرآن مجید جو تقریباً 86 مرتبہ اللہ کریم نے یا ایہا الذین آمنوا کہہ کے منو اور تہانوں پکاریا۔ علماء فرماندنی کہ جتھے یا ایہا الذین آمنوا آجے ادو تیار ہو جاؤ، یا تے اللہ کسے نیکی دا حکم فرماما لگے تو یا اللہ کسے گناہ تو منع کرے گا۔ اس مقام تے بھی اللہ کریم نے فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ، نماز اور صبر کو مدد طلب کرو، ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر والے دے نال ہے۔ ارشاد فرمایا کہ یا ایھا الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ، اللہ نماز تے صبر دا کٹھیاں ذکر فرمایا، فرمایا نماز اور صبر کو مدد طلب کرو۔ اگے جا کے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر والے دے نال ہے۔ حالانکہ اللہ نے ذکر نماز اور صبر دا کٹھا کیتا، کہنا یہ چاہیے سی کہ ایمان والیو صبر تے نماز کو لوں مدد طلب کرو، کیونکہ اللہ نمازیاں دے اور صبر والے دے نالے، مگر اللہ نے انج نہیں فرمایا، فرمایا نماز اور صبر کو لوں مدد لو مگر اللہ صبر والے دے نالے۔ عرض کی تھی یا اللہ کیا تو نمازیاں دے نال نہیں؟ فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر والے دے نالے۔ کربلا دے میدان چ دو فوجاں سن، ایک پاسے یزیدی اور ایک پاسے حسینی۔ او بھی نبی دا کلمہ پڑھ دے تے او بھی نبی دا کلمہ پڑھ دے، او بھی نماز پڑھ دے تے او بھی نماز پڑھ دے۔
جے اللہ فرما دیندہ کہ میں نمازیاں دے نال ہاں تے ہو سکتا ہے یزیدیاں نو خیال آؤں کہ اللہ ساڑھے نال ہے کیونکہ او نمازیاں دے نال ہے پر اللہ نے نماز دے صبر دا کٹھیاں ذکر فرما کے آخر تے فرمایا اللہ صبر والے دے نال ہے اللہ دسیا کہ نمازی تے یزیدی بھی سن حسینی بھی سن نمازہ تے قیامت تک بڑے پڑھن گے پر رب نے دسیا کہ کربلا دے میدان وچ یزیدی ظلم کر کے نمازاں پڑھ رہے حسینی صبر کر کے نمازاں پڑھ رہے اللہ نے فرمایا ان اللہ مع صابرین اللہ نمازیاں دے نال نہیں اللہ صابرین دے نال ہے قرآن وچ رب نے دس دیتا کہ قیامت تک حسینیاں نو مان رہے رب کل بھی حسین دے نال سی تے رب آج بھی حسین دے نال ہے آج جڑے اسی ذکر حسین دی ہر سال محفل سجا کے بیٹھنے آنا اس سانو اطمینان تے سکون ہے کہ اللہ شکر ہے اسی اونا دے نالا جڑے صبر والے نے تے اللہ صبر والیاں دے نالے اگلی آیت وچ اللہ نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نو مردہ نہ کہو بل احیاء بلکہ زندہ نے وَلَٰكِن لَا تَشْعُرُونَ فرمایا تو ہنو نہ دی زندگی دا شعور نہیں ہن علی رضا فوت ہو گئے ہے نو شہید کیونکہ اچانک موت آ گئی تو اچانک موت جنہوں آ جائے وہ بھی شہید ہے حادثاتی موت بھی شہادت دی موت ہے تو روح نکل گئی جسم دی جدائی روح دی جدائی دا نام موت ہے روح اور جسم دی جدائی بھی ہو گئی جنازہ بھی پڑھیا قبر بھی بنائی گھر والے بھی رو رہے دوست احباب بھی رو رہے پر قرآن کے اندر کنو مردہ نہیں کہنا کیوں اس شہید زندہ ہے میرے تے تو ہڈے ذہن چ سوال آ سکتا ہے کہ مردہ تے آپ دیکھئے قبر آپ بنائیے جنازہ پڑھیا بیوی بیوہ ہو گئی بچے یتیم ہو گئے مال وراثت تقسیم ہو گیا تے اجے بھی زندہ ہے کیویں زندہ ہے آؤ آیت لے کے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلیے تے جا کے عرض کریے لجپال دے دوتریا ادھر دسیا جے شہید کیویں زندہ ہے پڑھا قرآن جاکھو سبحان اللہ بھائی فیصلہ آباد والے ہو میں اجے بھی توانو سبحان اللہ مانگ کے لانی ہے تو میرے 20 سال 24 سال ہوں فیصلہ آباد ہوندے پھر کیڑے فائدے دے اچھا بولو سارے سبحان اللہ اجڑا ہاتھ نہیں نہ پہ چکدا گوڑے چھڑ کے دا ہاتھ چکو تے اینی اچھی فرماؤ کہ مدینے آواز جاوے میں نو انج لگے محفل ہونے شروع ہوئی ہے انج بولو سبحان اللہ میں نو سٹیج تک لے ہوندے یقین کرو کئی بندے فوت ہو چلے سن میری دستار بھی کھول چھڑی تسبیح بھی ٹوٹ گئی گھڑی بھی مسا بچی تو اتنی محبت دا اظہار کر کر کے دوستہ نے لے آندہ ہے کوئی اسٹیج تک ہوندے تھے جڑی تسا محبت کیتی ہوتے بے شمار الحمدللہ میں دیکھ لئی میرے سر متھے تے تواڈیاں ساریاں محبتاں ہن محفل دے دوران تواڈی محبت اے وے کہ میرے ہر جملے تے آکھو سبحان اللہ ہاتھ چوکے بولو گے تو میری تسلی ہو جائے گی بھائی یا اللہ جڑا ایس تو اچھا بولے اس سے سال اپنی امی تے ابو نال حج کر کے آؤ ہن جڑا ایس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چ امام حسین تے انہاں دے نانے دی زیارت عطا فرما خوش بخت و فیصلہ آبادیو لوگ جڑے ویلے ستے نے تسی ذکر حسین پہ کر دے ہو اس ویلے پہ جاگ دے جدو اللہ والے جاگ دے نے اللہ والے چ شمار ہو رہے اسی اللہ والے تے نہیں پر چلو انہاں دی نقل تے پہ کرنے ہیں نا جڑے ویلے اللہ والے جاگ دے نے اسی اس ویلے پہ جاگنے ہیں اللہ تبارک و تعالی قبول فرمائے سنیے قرآن اللہ نے رضا فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پروردگار نے فرمایا شہید نہ مردہ نہ آکھے آج اللہ نے فرمایا جڑے اللہ دی راہ قتل ہو جانا زندہ نے عرض کی تیا لکھی میں زندہ نے مرد تھے آپ دیکھے آئے عرض کی تیا جنازہ بھی بڑھیا قبر بھی بنا دیتی اللہ نے رشا فرمایا پھر بھی زندہ مردہ نہیں کہنا عرض کی تیا اللہ سے من کے زندہ ہے
عرض کی تھی اللہ سوال بیکی میں زندہ ہے نوجوانوں کو کملی والے نے فرمایا قرآن اہل بیت نال اہل بیت قرآن دے نال نے فرمایا جے تینوں قرآن دی سمجھ نہ آیا بے پھر محمد یاد دے بوبے تے آ جاؤ جے تینوں آل دی سمجھ نہ آیا بے قرآن دے بوبے تے آ جاؤ آؤ اے آیت لے کے کربلا تے ٹیبے دے گلوتے حسین دی بارگاہ چ چلی آئی عرض کی تھی لجپالا قرآن کہندے شہید زندہ ہے سونیا سمجھ نہیں آ رہی کہ میں زندہ ہے نوجوانوں جڑے بلے امام علی مقام دا سر اتار کے یزیدی کربلا دے میدان چ ملک شام وال جا رہے دیکھیا امام حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنیا تے کن وچ لباں دے وچ قرآن پڑھن دی آواز آئی فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّمَا قَلْبٍ يَنقَلِبُونَ امام حسین دے لباں چ آواز آئی فرمایا دنیا والے میرا نانا سچا نبی جے قرآن سچی کتاب ہے اللہ فرماتا شہید زندہ ہے فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب ایک لو میں شہید بھی جائے زندہ بھی شہید بھی جتے زندہ بھی جے گرامی قدر حضرات قرآن نے دسیا شہید زندہ ہے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی انہوں میرا دل کر دے تو ترجمہ میں پیر باہو کل کروا کے دے وہاں بے مرشدہ چوپ روے جدہ مرشد علی او بولے سبحان اللہ اے ساری ٹیم پائی شبیر صاحب پائی شفیق صاحب نصیر صاحب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب تمام ملک برادران اے عمران اے شفیق ایک دا نام علامہ اسد الرحمن صاحب غلام دستگیر صاحب تمام آسی برادران جنہیں نے اے پورا سال آسم صاحب حق نواز صاحب حافظ جی بیٹھے ماشاءاللہ پورا سال ہر محفل جا کے جڑا محبتان دا قرض میرے تو چڑھان دے رہن دے نا سال وچ ایک بار میں سارے کو جا کے قرض اتار کے ہونا میں کہنا بھائی قبول کرے آجے ساڑیا محبتان میں انہ دیا محبتان دا دین نہیں دے سکتا ابنو سارا سال مقروض کر دینے آکے یقین کرو یہ محفلہ سنن نہیں صرف آدھے یہ میرے واسطے بھی نہیں آدھے انہ دے صرف یہ تمنا ہوتی ہے کہ او جڑا ذکر مصطفیٰ سن کے قلب نو سکون ملنا ہے نا آسان جملہ عرض کرا رات سوا 3 ہو گئے نا تسی بیٹھے ہو میں رات کشمیر سا اس تو پچھلی رات میں اے بھائی حق نواز کو جھنگ تو تقریر کر کے تے میں شور کوٹ گیا اتھو نکلیا تے میں راول پنڈی تو پھر میں کشمیر تو فیصل آباد آیا ہون ایک تقریر میں جے کر کے آیا صبح جمعہ پڑھانا پھر نکلنا ہے تو ہاڑیاں سارے دیا محبتان دن رات سمیٹنا رضوی صاحب کاری شاہ صاحب اے روزانہ اسی پاکستان دی کسی نہ کسی نکری چکٹھے ہونے آنے وہ بھی کہندے اسی ساتھ تو 3 بجے بھی ہوندے ہو 4 بجے بھی صبح آندے ہو انج لگتا محفل ہون شروع ہوئی ہے دنیا بیٹھی رہندی وجہ کی ہے جی ماشاءاللہ حسن صاحب ماشاءاللہ سارے تسی کیوں بیٹھے ہو تسی نیند آئیے نا پھر بھی نہیں جا رہے صبح کسی کام کاج تے بھی جانا ہوئے گا پھر بھی نہیں جا رہے ساری رات اسا زمین تے بغیر ٹیک لگایا گزار دیتی تسی کو لنگر واسطے نہیں آئے تسی کو عمر دے ٹکٹ واسطے نہیں آئے تو انہوں اتھے آمد کوئی مطلب بھی نہیں کوئی غرض بھی نہیں تسی نیند قربان کی تھی نرم گداز بستر چھوڑے پٹرول دا خرچہ کر کے پیدل بھی آئے ہو تسی اولاد ماں باپ جائیداد اولاد دکان مکان سب کو چھوڑیا فیس بک واٹس ایپ فلمہ ڈرامے گانے ہر چیز چھوڑ کے تھے کیوں بیٹھے ہو اصل تو انہوں عشق دی رمز دی سمجھ آ گئی ہے کہ تو انہوں سکون ہونا ساریاں چیزاں چل نہیں ملیا جڑا تسی ذکر حسین چلے اپنے واسطے آئے ہو تو عشق دی رمز دی سمجھ آ گئی کہ اصل جو سکون ذکر حسین تے ذکر مصطفیٰ وچے او سکون لین واسطے تسی ساری رات بیٹھے رہے ہو اس ساری رات یہ جڑا میرے نال نوجوان سفر کر دے موٹر سائیکلاں تے گڈیاں تے اے عاصم صاحب مینوں ہن اوتھوں شاہکوٹ دے قریب سنن واسطے گئے اوتھوں نال لے کے ایتھے تک آئے کیوں اس ذکر مصطفیٰ جڑا کناں دے ذریعے دل تے دماغ تک جاندا ہے نا او جڑا سکون ملدا ہے یقین کرو ہووے محل کوٹھی ہووے بینک بیلنس ہووے بیوی ہووے اولاد ہووے شہرت ہووے حسن ہووے طاقت ہووے جوانی ہووے تے سکون نہ ہووے تے کس کام کوٹھیاں اے ہووے ککھاں دی کلی اے ہووے سکون پھر کلی محل لگ دی ہے نا پتہ چلیا اصل دولت سکون ہوتا ہے آ
جڑیاں محفل تے تسی ساری رات بیٹھدے ہو نا نوجوان آ کے میں تانوں لکھاں کروڑاں سلام کرنا یقین کرو تسی عشق دی رمز نو جلدی سمجھ گئے ہو تسی او دولت لین آئے ہو جڑی کدھروں نہیں ملدی ایتھے ملدی ہے الا بذکر اللہ تطمئن القلوب حسن گجر صاحب نو میں مبارک دینا یار انہاں لنگر محفل واسطے پکایا ہے کڈا خوش بخت بندہ ہو جدا لنگر محمد عربی دی محفل واسطے ہوئے تے حسین دی محفل واسطے ہوئے لوگ سیاسی واسطے لوگاں واسطے بھی تے لنگر پکا کے بانٹی دیندے نے نا پر میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے ہوندے سن آپ نے فرمانا میں بڑے بڑے ٹوانیاں دیاں شادیاں تے گیا میں بڑے بڑے چیمیاں تے چٹھیاں دیاں شادیاں تے ولیمیاں تے گیا آپ فرماندے سن میں بڑے بڑے چودھریاں تے وزیراں دیاں شادیاں تے گیا تے میں لنگر گھٹدا ویکھیا پر رب کعبہ دی قسم ہے میں رب دے نبی دے میلاد دا لنگر نہیں زندگی چ گھٹدا ویکھیا اے نہیں میں گھٹدا ویکھیا برکتاں والا تے سوزی خوش بخت ہو کہ سائیاں قبول کر لیا گرامی قدر حضرات ہن میرا دل کردا میں تانوں ایک چکر پیر باہو دے دربار دا لگوا کے لے آواں بے مرشد آکھیا چپ رہے جدا مرشد علی ہے او بولے سبحان اللہ اور اچھا بولو فرشتے جھک جھک کے ویکھن کتھے حسین دا ذکر پہ آوندا کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے ارباندے سلطان نے فرمایا عشق حقیقی سوئی جانن جنہ قتل مشوق دے مننے آئے وہ عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن پاویں سا تلواراں کھنے آئے وہ جت ول ویکھن او راز مہیداں او تے جا سنیوں سے پنے او سجا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے اخفاء اللہ زندہ باد زندہ باد اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے نہیں سمجھے ہو رسان کرم وَأَدْخِلْنَا الْجَنَّةَ مَعَ الْأَبْرَارِ کہندے نے جنت ابرار نہ رکھیں ابرار نہ ابرار دی تشریح کرنا وقت درکار ہے انج ایتھویں دادا لگا لو لوگ کہندے نے مینوں ابرار نال جنت چ بھیجی تے اخفاء الاسرار من الابرار یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے نہیں سمجھتے پنجابی چ انج نہ کہہ دے ماں جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لے او تے بول دے ہی نہیں سر دیوے راز نہ پنے ہو سر دیوے راز نہ پنے ہو واہ حسین میں تیرے عشق تو صدقے کہ سچا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پنے ہو نوجوانوں امام علی مقام نے کربلا دے میدان او سجدہ کیتا تے سر سجدے چ رکھیا اے جڑا تسی سارے سن دیو نا عشق نماز عشق دی نماز عشق دی نماز عشق دی نماز عشق دی نماز کیڑی ہے بھائی فجر دی اذان ہونی ہے تے نماز پڑھن جانا ہے نا سارے جاؤ گے نا بھائی حسینی تے سارے ہی جان گے اسی فجر دی نماز پڑھ کے تے گھر چلے جانا ظہر ویلے جائیے تے عصر ویلے گھر آ جانے ہیں عصر ویلے جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں مغرب پڑھ جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں او دی عظمت نو مطلوب سی کوئی ایک جدا بھی پہلا نمازی ہوئے جڑا آوے پر جاوے ہی نہ کربلا دے میدان چ حسین نے پھر سجدے چ سر رکھیا نا تے قرآن چ اللہ نے فرمایا تو سجدہ کر میں تینوں قرب دیواں گا حسین نو رب دا انہاں کو قرب ملیا آکھیا تو قرب نہ مقامی تے میں سجدہ ہی نہیں مقاندا او فیصل آباد والے معاشر دے میدان چ کیسا منظر ہوے گا سارے نے قبراں چ اٹھنا ہے تے حسین نے سجدے چ اٹھنا ہے
سارے نے خبرہ چھوٹنا ہے، حسین نے سجدے چھوٹنا ہے۔ اے ویکھو سرگودے بلوال تو ماشاءاللہ عدنان صاحب آئے، اجے پرسوں بھی میں مل کے آیا نا سرگودے پھر آگے نے ماشاءاللہ، اللہ تعالیٰ انہاں دا ہونا بھی قبول فرمائے۔ تو گرامی قدر حضرات، عشق دی نماز کیڑی، میرا دل کردہ میں تانوں میاں محمد بخش کولو بھی نہ دا ترجمہ کروا دیواں۔ اے بندے تھوڑے بولے نہیں تے کروا میں دینا سی۔ فیصلہ آبادیوں میں نے تو آڑے کو لے امید نہیں، تسی اونچا بولو سارے سبحان اللہ۔ میں جگہ جگہ پوری دنیا تعریف کرنا، میں کو پوچھے نا سی صاحب تانوں تقریر کرن دا لطف کتھے ہوندا ہے؟ تے ہے تے ویسے ساری جگہ لطف والی شک کوئی نہیں، میں کہنا یا لاہور ہے تے یا فیصل آباد ہے۔ ٹھیک ہے تواڈیاں میں تعریفاں کرنا، روند نہ مارو۔ ماشاءاللہ فجی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا، جنوں عشق اے نمازاں پڑھیاں او کدی نہیں مردے آئے، اے مرداں دے درباراں تے آویخ لدیوے بلدے، اے مرداں دے درباراں تے آویخ لدیوے بلدے۔ عشق نماز، عشق دی نماز دی تفصیل سناواں تے وقت درکارے۔